سو میریو سنگیو تے بیلیو، ایہہ دیکھو جی، سیف گارڈ وی لگ گیا جے موٹر سائیکل نوں تے اسی فوٹریس وی لوا لئے جے VIP۔ واہ، VIP فوٹریس وی لگ گئے جے تے سرکار سیف گارڈ وی لگ گیا VIP قسم دا۔ شیشے لگے ہن، سارا کجھ لگے ہے، VIP ماحول ہے۔ تے چلنے آں اندر ہن۔ ماحول چنگا بٹ صاحب بنا لیا جے موٹر سائیکل دا۔ ہاں بٹ صاحب، بٹ صاحب چاہ پی رہے نیں، دودھ پتی پی رہے نیں۔ تے سر دکھدا پیا اج، نہ چھیڑو ملنگاں نوں۔ تے آہدا جی سر دکھدا پیا، کوئی نہیں، موسم دی چینجنگ ہے۔ نہیں، سوہنا ہو گیا قسمے دی۔ ایہدے نال زیادہ خوبصورتی دوواں چیزاں نال ہو گیا، سیف وی ہو گیا، خوبصورتی وی ہو گئی ہے۔ تے باقی انشاءاللہ پہلاں کر لینے اسی ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ تے سرکاراں جے موٹر سائیکل تہانوں دکھایا کہ سرکار اسی سیف گارڈ اور فوٹریس وی لوا لین، ایہدی خوبصورتی ہور ودھ گئی اور سیف وی ہو گیا۔ تے باقی انشاءاللہ تعالیٰ اج جھڑ بنے آ جے، بڑا بہترین قسم دا گوڑھا جھڑ بنے آ۔ آہدن کراچی وچ بارشاں ہو رہی، کراچی چ کہندے بارشاں سٹارٹ نیں۔ دعا کرو ساڈے جہلم دے وچ وی بارشاں ہونیاں شروع ہو جان تے فیر کیا بات ہے، سبحان اللہ، چار چن لگ جان گے انشاءاللہ تعالیٰ۔ اک بارش صحیح طرح کھل کے ہو گئی نا جناب، تے فیر میں کہنا کہ وی جے نا فیر شامی جیکٹ پا کے آؤ۔ فیر شامی جیکٹ تے موسم کھل جانا، فیر سردی شروع۔ تے ایتکی کہندے سردی پینی وی زیادہ ہے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ دیکھنے آں، فی الحال تے گرمی پے رہی ہے، تاں کھلو AC چل رہیا، فیر نہ آئیو۔ ایہہ تاں کوئی AC آن ہے ساڈا، AC چلدا پیا VIP قسم دا۔ باقی تاں انشاءاللہ تسی ویڈیو دے نال رہو، اج بڑی مزے دی اور اتھینٹک ویڈیو ہونے والی ہے۔ اج اسی اک بڑی ہی اس موسم دے لحاظ نال نا، اج اک بڑی اتھینٹک چیز، بہترین ریسپی بنا رہے ہاں۔ اوہ تہانوں پتہ لگے گا موقع دے اپر ہی۔ انشاءاللہ تسی ویڈیو دے نال جڑے رہو، تہانوں مزہ آئے گا، تہانوں سارا کجھ ماحول دکھاواں گے۔ تے سرکار میں ہے کہ جے نا پہلے تہانوں اپنے یار دے درشن کرائیے کہ یار ساڈا خوش ہے۔ تک لو، ایہہ کی لے کے آئے ہو؟ ہیں؟ ایہہ کی کرنا توں؟ ہیلمٹ بنھن واسطے۔ ہیلمٹ وی نواں لے لئی۔ واہ جی واہ، تکو جی، ایہہ لاک شاک لے لین، ہیلمٹ گورنمنٹ، واہ جی، گورنمنٹ نے بڑیاں سختیاں اور رول کڈھ چھڈے نیں کہ ہر بندہ جیہڑا نا ہیلمٹ لازمی ہے۔ ہیلمٹ لازمی، شیشے لازمی۔ 10,000 روپے چالان ہے۔ ہیلمٹ توں بغیر دا؟ ہیلمٹ توں بغیر چالان ہے۔ نہیں، ہن اسی ایتھے اپنے روڈ تے یار پھر رہے آں، ایتھے اسی کی کریے؟ تسی جسے کیمرے چ آ جانا، تہاڈا 10,000 دا چالان تہاڈے گھر آ جانا ہے۔ تے ہن توں ہیلمٹ تے کون لایا؟ ہیلمٹ کیمرے دے اگوں جتھوں تسی لنگھ گئے۔ ایہہ ساڈے علاقے چ کونی ہے۔ قبرستان چوک۔ ہیں؟ اوتھے کتھے لگی؟ قبرستان چوک وچ لگے۔ ہیں؟ لو سرکار، ایہہ تے مینوں پتہ ہی نہیں سی۔ تے میں تے قبرستان چوک، نرالا بیکری۔ اوہ اوتھے تے لگے آ نا۔ نمبی چوک۔ لو جی سرکار، پھس گئی جان شکنجے اندر، ایویں جیویں ویلن چ گنا۔ کہندے ہن جے توں بچ کے دسیں تے فیر میں تینوں مناں۔ ایہہ تے بڑی گل سنا چھوڑی۔ اس قبرستان چوک تے تہاڈے سامنے میں فیضان نوں دیہاڑی دو وار جھوٹے دینا، بچیاں نوں راتی وی لے کے جانا، پر اللہ بہتر جاندا ہے، تاں کوئی پتہ نہیں ہے۔ پر ہن ایہہ محلے وچ ہے ساڈے قبرستان چوک، اسی کی کریے کہ بار بار ہیلمٹ پائیے، بار بار ہیلمٹ پائیے، ایہہ وی کم غلط ہے۔ اک رول ریگولیشن ہونے چاہیدے سن کہ تسی GT road, main road تے چڑھو تے اوتھے ہیلمٹ پاؤ۔ پیسہ پھینک، تماشا ویکھ، یہی رول ہے۔ باہر جانا ہے، ایہہ سختیاں بہت زیادہ نیں۔ چلو شیشے تے ٹھیک ہے جی، تسی پچھوں دیکھ سکدے ہو، بیک دیکھ سکدے ہو، پر جیہڑا کم ہے نا ایہہ والا ہیلمٹ والا بڑا، کیونکہ اساں تاں کدی پایا نہیں، سانوں الرجی ہے۔ پر باقی چلو انشاءاللہ تاں دیکھنے آں، نویں خبر سنا گیا۔ تے باقی انشاءاللہ ویڈیو دے نال رہو، انشاءاللہ اج بڑی مزے دی اور انٹرسٹنگ ویڈیو ہوئے گی۔ تسی چھلا وی تکو نا، چھلا تکو نا، واہ جی واہ، چھلے وی VIP، واہ، لو you ہو گیا جی۔ Many hours later. لو میریو سنگیو تے بیلیو، ماموں پاکستانی پہنچ آیا تہاڈی خدمت چ، کچن وچ اپنے چ آ گیا۔ ایہہ تسی دیکھ لو ماحول۔ تے جناب اج اسی بنا رہے ہاں چکن ریپ۔ ہائے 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 ہائے، بنانا بڑا ہی آسان اور بڑے مزے دے اور اتھینٹک طریقے نال بندے نیں۔ تے ایہہ ریسپی جیہڑی ہے نا چکن دی، ایہہ ساڈی اپنی ہے VIP قسم دی۔ ایہہ تکو چکن ہو رہیا سرکار، ماشاءاللہ ماشاءاللہ۔ چکن سرکار فرائی ہو رہیا، تہانوں درشن پوا کے تھوڑا جیہا دسنا وا، کیونکہ تسی لوک مندے نا ماموں پاکستانی کوکنگ کر سکدا ہے یا نہیں کر سکدا۔ ماشاءاللہ، ایہہ تکو، ماشاءاللہ، ماشاءاللہ، ایہہ تکو چکن دیاں رونقاں، ایہہ جے مکھن ملائیاں دے پیڑے۔ چکن بس فرائی ہو رہیا، تھوڑا ہی رہ گیا۔ تے باقی جیہڑا جے ایہہ تہانوں میں دکھانا چکن فرائی ہویا، ایہہ دیکھو، ایہہ نہ سمجھی ہوئی ہووے، ایہہ تکو بول بھریا ڈبہ، ایہہ تکو ڈبہ بھریا چکن دا بابا جی۔ خالی جیہڑا جے نا مکھن ملائیاں والے کم جے، ایہہ کم کوئی ایسا نہیں ہے کہ بھئی جیہڑا تسی سمجھو کہ بھئی ماموں پاکستانی جیہڑا ایویں ایویں کم کر رہیا۔ کھا کے ذائقہ وی چیک کرنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بول بھریا سارا تے نال نال تکو آلو کٹے جان گے، چپس بنن گے۔ ایہہ سارا جیہڑا مواد وچ پوے گا، ایہنوں وی کٹنگ کراں گے۔ ایہہ کیچپاں شیچپاں ساریاں ریڈی نیں۔ ایہہ تکو روٹیاں تہانوں دسنے آں، VIP، VIP authentic rape والیاں روٹیاں وی آ گئیاں ماشاءاللہ۔ تے سارا تہانوں نال نال جڑے رہو۔ جدے جدے منہ چ پانی پیا آندا نا، میرے منہ چ ہن پیا پانی آندا، بڑا اتھینٹک قسم دا۔ باقی انشاءاللہ تسی نال رہو۔ چکن فرائی ہو رہیا، چپس شپس ریڈی کر لئی، فیر تہانوں نال نال تھوڑی تھوڑی دکھاواں گا، کیونکہ ویڈیو بڑی لمبی ہو جاندی اے۔ ویڈیو دے نال جڑے رہو، انشاءاللہ مزہ آئے گا۔ لو you ہوئے گا۔ ماموں پاکستانی کچن چ آ گئے، ہن مینوں تھوڑا جیہا کم کر لین دیو۔ لو you ہو گیا۔ لو میریو سنگیو تے بیلیو، تک لو، ایہہ روٹیاں تیار ہو رہیاں، نال نال چپس تیار ہو رہے نیں۔ جناب عالی، VIP authentic, بڑی محنت والا کم اے۔ Not easy کہ تسی سمجھدے ہووو گے کہ بھئی ریپ جیہڑے نا بڑے ایزی بندے نیں۔ ایزی تے کم کوئی وی نہیں اے، سیانے کہندے محنت تے کرنی پیندی اے۔ تے روٹیاں ساڈیاں ماشاءاللہ تیار ہو گئیاں ساریاں۔ آہ تکو بلبلے بن گئے نیں نا اپر، بہترین قسم دے۔ بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ روٹیاں سنگیو ساڈیاں ہو گئیاں ریڈی، ساریاں جیگو میگو ریڈی ہو گئیاں۔ ایہہ تک ایہہ ماموں پاکستانی نے ساریاں روٹیاں پکا کے تیار کر کے رکھ چھوڑیاں۔ ایہہ پئیاں نیں، ایہہ روٹیاں ساریاں تیار ہو گئیاں جے، چپس تیار پئے ہوندے نیں۔ ایہہ تک لو چکن تیار اے۔ ایہہ اگلا پور جیہڑا اے پیا جے چپساں دا، ماشاءاللہ VIP، VIP، VIP۔ کجھ چپس تھوڑے جیہے بس رہ گئے نیں۔ ایہہ سلاد تیار ہو گیا ساڈا، کچمر جیہڑا جس نوں کہیا جاندا نا، ایہہ جناب عالی سارا تیار ہو گیا۔ جیہڑا اسی، اوئے ہاں ہاں، جیہڑا اسی پاواں گے نال بند گوبھی، نال سرکار سوساں تیار۔ ہن انشاءاللہ ریپ ہون لگے تیار۔ تساں تکنا کہ انشاءاللہ ماموں پاکستانی تیار کس طرح کردا، بڑی محنت لگدی اے۔ ایہہ نہ تسی کہو، ایہہ بڑی محنت والے کم جے، تاں چیزاں تیار ہوندیاں سرکاراں۔ تے باقی جیہڑا جے انشاءاللہ تعالیٰ ایہہ پسینے تکو، ایدھر، ایدھر پسینے تکو تسی۔ ایہہ نہ ہو کہ بھئی ریپ بنانے سوکھے نا، not easy, بڑا اوکھا کم اے۔ ہن انشاءاللہ تعالیٰ اسی اک اک ریپ ایہدے اپر رکھ کے اوہنوں تیار کراں گے۔ VIP نال نال تہانوں دکھانے آں، اک دو ریپ تہانوں دکھاں گے تے انشاءاللہ تعالیٰ تسی دیکھو گے، آکھو گے کہ واقعی ماموں پاکستانی نے چیز بڑی اعلیٰ اور کوالٹی والی بنائی اے۔ تے تسی ویڈیو دے نال رہو، ریپ میں تیار کرنا تے تہانوں دسنا وی کس طرح تیار کرنے۔ چیزاں تہانوں میں ساریاں دس چھوڑیاں وی کیہڑی کیہڑی چیز پیندی اے۔ ریپ بننے شروع ہو گئے جی الحمدللہ، بڑے مزے دے اور اتھینٹک ریپ۔ ایہہ تک لو، پہلاں اسی پائی دے تے، ہائے ہائے ہائے، اسی ایہنوں دتا مایونیز دا چسکا۔ اس توں بعد سرکار اساں ایہدے تے پا لئی چلی سوس چسکے واسطے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلی سوس جیہڑی اے نا، ایہہ، اوئے ہائے، اسے دا ہی تے سارا چسکا ہونا تے نشہ ہونا جی۔ ایہناں دوواں نوں مکس کر کے نا، اوئے ہائے ہائے ہائے۔ مرچاں جیہڑیاں نا اسی زیادہ تیز نہیں رکھنیاں، زیادہ سپائسی نہیں کرنا کہ بھئی جیہڑا نا کم خراب نہ ہووے۔ ایہہ تک لو جناب، ماموں پاکستانی نے سارا جیہڑا نا چلی اور مایونیز نوں لا تا، ٹھیک اے۔ ایہہ تک لو، ہن اسی جناب کڈھ لواں گے چکن۔ ایہہ تکو، ایہہ VIP chicken, ماشاءاللہ۔ اوہ نہیں جیہڑے بازاروں تسی لوک کھاندے ہو نا، جیہڑے تسی لوک بازاروں کھاندے ہو نا، اوہ بھور بھور نا۔ چکن ٹکا، ایہہ تک لو، ایہہ تکو چکن ٹکا، ماشاءاللہ۔ ایہنوں اسی جناب عالی اونج رکھاں گے، VIP قسم دا چکن ٹکا رکھاں گے نال۔ ایہہ تک لو، ٹکا ہی ٹکا لین بن چھڑی ماموں پاکستانی نے۔ تے ماموں پاکستانی ایہہ کی کر رہے ہیں؟ اس توں بعد اپنے ایہہ تکو، ہائے ہائے، چسکے، چسکے، کدے کدے منہ چ پانی آیا اے۔ میں نا جی چسکے، بابا جی چسکے۔ اس توں بعد اسی ایہہ سلاد شاد پاواں گے اپر۔ ایہہ اسی پیازاں دی، کیوکمبر دی، سرکار اونین دی بارش کر دیاں گے اپر۔ ہائے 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 ہائے، ایہہ تکو چسکے۔ اس توں بعد فیر اسی جناب عالی ایہہ تک لو، ایہہ جے اصل کم۔ ہائے ہائے ہائے، ایہہ جیہڑا جیہڑا کھاسی نا، اوہ ماموں پاکستانی نوں دعاواں دے گا، دعاواں۔ ایہہ چسکے جے، ہائے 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 ہائے۔ ایہہ خالص آرگینک کم جے، آرگینک کم اے۔ تکو، کول لیاؤ جی ذرا، میرا کیمرہ مین تہانوں دکھائے۔ تکو ماشاءاللہ، ماشاءاللہ۔ اسی زیادہ تک لو دے چسکیاں واسطے نا، ایہہ ایہہ تکو، ہور نال اسی ٹکن ٹکا پا دتا۔ چکن دی کنجوسی نہیں کرنی ذرا وی۔ تے ایہہ تکو جی، اتھینٹک کم ہو گیا۔ بابا جی، ریپ بند ہی نہیں ہو رہیا نا، بند ہی نہیں ہو رہیا ریپ، ریپ بند ہی نہیں ہو رہیا۔ اوہدی وجہ ایہہ ہے کہ مال بڑا زیادہ وچ پے گیا نا، مال بڑا زیادہ پے گیا وچ۔ ہن اسی ایہنوں ایہہ کر کے ایتھے نال نال رکھی جاواں گے۔ ایہہ ساڈا مال تیار ہو گیا، تکو مال وچوں باہر نکل آیا بابا جی۔ لو جناب، ایہہ دوسرا ریپ آ گیا جی، اتھینٹک قسم دا۔ ایہہ تکو، ہائے ہائے ہائے، چسکے، چسکے ماموں پاکستانی چسکے دے رہیا اج تہانوں۔ مینوں پتہ ہے ساریاں دے بھین بھراواں دے منہ چ پانی آیا ہوئے گا، جیہڑے فوڈ لور نیں نا، خاص کر کے اوہناں تے میں نا جی کیا بات ہے، اوہناں تے زیادہ ہوئی ہووے گی آوشکتا۔ تے میں نا جی کیا بات ہے۔ انج ہی سرکار ایہہ ساریاں نوں لائی آونا ہے تے اپر بوٹیاں رکھی آونیاں۔ ایہہ تکو، چکن دی بارش کر دینی ہے اک واری۔ ایہہ نہیں کہ بازار جو بھور کے نا بابا جی رکھ چھوڑ دین، جو گندا پیا چکن پا کے نا۔ ایہہ تکو، اساں پوری لین لا چھوڑی ہے چکن دی۔ جا ریپاں نوں، ایہہ چکن نوں کراں گے بمبار، اسی ایہنوں کراں گے تھوڑا جیہا کلوز۔ اوہدی وجہ پتہ کے ہے کہ بھئی بند صحیح ہو جائے، اس طرح بند نہیں ہوندا تے فیر جیہڑا نا کم خراب ہو جانا۔ ایہہ تکو جناب عالی، اپر بارش ہو گئی جی۔ ایہہ تکو جی سرکار، بارش ہی بارش ہو گئی ہے چکناں دی۔ اوئے ہوئے ہوئے، ایہدے اپر آ گئی فیر چلی سوس، سپائسی چسکے، چسکے بابا جی، چسکے، چسکے۔ ہائے ہائے ہائے، ایہہ مایونیز دے چسکے۔ او کی چلیاں دے۔ ایہہ تکیا، انج اسی کر کے نا ایہنوں بند کراں گے اس طریقے نال۔ رول جیہڑا نا ریپ تھلوں خراب نہیں ہون لگا، مال جیہڑا نا سارا وچ ہی رہے گا۔ ایہہ مال سارا وچ ہی رہے گا، سموسے دا سموسا، ریپ بند۔ ہائے ہائے ہائے، تکو صحیح کٹ کے مال بھرن ہویا ہے۔ ایہہ جیہڑا جیہڑا کھاسی نا، اوہدے منہ چ پانی دی بھیڑ مار آ جاسی انشاءاللہ تعالیٰ، امید کرنا۔ تے باقی انشاءاللہ ایسے طرح میں سارے بنا لواں، تسی ویڈیو دے نال جڑے رہو تے فیر تہانوں میں دسنا، کیونکہ فیر ویڈیو بہت لمبی ہو جائے گی۔ سارے ریپ بنا لئیے تے تہانوں اینڈ تے ملنے آں۔ السلام علیکم۔ پیاس تے لگدی ہے جسلے اتنا سارا کم ہووے نا، اتنا کم کرو، ماشاءاللہ چیک کرو، لک چیک کرو تسی۔ چپس تے نال تکو شورمے، VIP authentic, بازار نال ودھیا، بہترین اور اعلیٰ کوالٹی والے اور صاف ستھرا ماحول، کوئی مسے نہیں، کوئی یہ نہیں، کوئی وہ نہیں۔ تے امید کرنا کہ تہانوں ماموں پاکستانی دی ایہہ ریسپی پسند آئی ہوئے گی چکن شورمے دی۔ پسند آئے لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے گرمی بہت زیادہ ہے، تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ کیونکہ ٹائم بڑا شارٹ ہو گیا دوستو، ٹائم زیادہ ہو گیا، تے کھان دیو تے سرکار تہانوں میں دکھا وی دینا۔ انہاں دی لک دیکھو تسی، ہائے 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 ہائے، بھرے بھرے سرکار شورمے، اوئے ہوئے ہوئے، بھرے بھرے شورمے آ، چیک کرو تسی۔ ایہہ نہ ہو کہ ایویں ماموں پاکستانی نے بنایا، مال باہر پیا ڈلدا ہے، مال باہر پیا ڈلدا ہے۔ تکو چکن ٹکا کس طرح بھرے آ وچ، میں کھا کے وی تہانوں دس چھوڑنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نال اپنی چپس۔ اوئے۔ قسم ہے رب دی، بڑا ہی مزے دا ہے۔ چس آ گیا، باقی مینوں کھان دیو۔ لو you ہو گیا۔